اسلام قرض نہیں رکھتا کسی کا۔ علامہ دی روح بھی اس دن تڑپ اٹھی ہونی، واہ میرے وارثو انگریزاں دا مینوں کالے پانی بھیج دیتا تو میری قبر دا نشان بھی انہیں مٹا دیتا۔ انہیں سمجھا علامہ مر گیا، لیکن تساں جدوں اتنے نعرہ لایا نا اس نے انہیں پڑھیا نعت خان نے، تو اس ویلے میری بالکل توجہ علامہ وال چلی گئی۔ میں آقا ویکھو جی اب بج رہا ہے ڈنکا آج بھی ان کے نام کا، سو گئے جو رخ موڑ کے گردش ایام کا۔ ہاں جی انہوں نے نام دا ڈنکا بجیا۔ علامہ فضل حق کا نعرہ جس کا ایک فتویٰ تھا کافی افرنگ، نعیم الدین امیر ملت بوالحسنات کو یاد کرو۔ بس کیوں جی نعیم الدین یار دسو جس ویلے فرنگی ہندو سکھ سارے ہی اسلام دے خلاف ہے، ہوں انہیں کلمہ پڑھے ہوا ہے سانو اسلام دی گل نہیں کرن دیں دے، تو جس ویلے سارے خلاف ہے ساڑھے فقیراں پاکستان کنج بنایا ہونا ہوں بن کے تے ایڈی ایڈیاں سہولتاں تے جس ویلے ساڑھے فقیر مولانا سید نعیم الدین مراد آبادی اپنی مسجد دے وضو والی جگہ تے سکاوے خود صاف کر دے ہوندے سن۔ ایک دن زور تو پہلے کچھ مہمان آ گئے علامہ کو فتویٰ پوچھن، تے آپ مسجد دیاں ٹوٹیاں صاف کر رہے سن۔ آج ساڑھے مؤذناں دے میں جب تک ٹھیک سی تے میرا دل کردہ ہوندا سی میں خود مسجد دی صفائی کراں، ہاں جی میرا دل نہیں بلکہ میں عملاً بھی کردہ ہوندا سی، لیکن ہن تو سارے ہی حضرات کہندے جی میں بس جڑا کچھ بھی مسجد دا نہ کراں، جھاڑو بھی نہ دینا۔ علامہ سید نعیم الدین مراد آبادی نو وہ بندے پہچان نہ سکے، آپ نے میلے جائے کپڑے پائے پرانے جائے تے مسجد دیاں ٹوٹیاں دی صفائی کیتی، پھر سکاوے صاف کیتے، پھر آپ نے غسل فرمایا۔ غسل انہاں پوچھا جی اسی نعیم الدین مراد آبادی نو ملنا ہے، فرمایا مسجد وچ بیٹھ جا ہونے آ جاندے۔ وہ جان دے نہیں سن، ساری مسجد صاف کرن تو بعد غسل کرن تو بعد نویں کپڑے پائے، پھر امامہ بدیا تو بندے مسجد دے سینے وچ بیٹھے سن تے آپ انہوں نے السلام علیکم فرمایا، مجھے کہتے ہیں نعیم الدین مراد آبادی۔ مجھے کہتے ہیں نعیم الدین مراد آبادی، نعیم الدین امیر ملت۔ کیوں جی بڑھا بابا ہوئے حیدرآباد جیل وچ سید ابو الحسنات قادری بڑھا بابا ہوئے تے حیدرآباد جیل وچ ہوئے تے بیٹے نو لاہور سزائے موت ہو جائے سید خلیل احمد قادری نو، تے بابے نو اتھے پتہ چلے تے بابا سجدے ڈھے پوے اکلوتا پتر ہوئے تے گل تاریخی کرے، ساری زندگی حضور کے نام کے ٹکڑے کھائے، اب حلال کرنے کا وقت آیا۔ کیوں جی تے پیر سید جماعت علی شاہ صاحب محدث علی پوری 6 لاکھ بندیاں دی موجودگی نے علم الدین دے پیر چوم دیتے، اس واسطے انہاں دا نام تو قیامت تک آنا ہے، نعیم الدین امیر ملت بوالحسنات کو یاد کرو، نعیم الدین